بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا محمد وعلا علیہ بقدر حسنہی و جمالہی. میرے کریم اللہ، مالک مختار، بادشاہ تے سردار اللہ، جہان نو پیدا کرن والیا، عشتاں دین والیا، عظمتاں تو نوازن والیا، شانہ والیا، کرم کرن والیا، رحم کرن والیا، ستار توں، رحیم تے کریم توں، رحمان توں، مالک توں، مختار توں، رزق دین والا توں، شان دین والا توں، سب کچھ عطا کرن والیا، یہ محفل تیری بارگاہ وچ پیش کرنے ہاں. تو توفیق دیتی ہے تے سارے سجن کٹھے ہوئے، رزق دیتے ہی، کرم کیتے ہی، تیرے محبوب دے زلفو مسکراہٹ دی تعریف کرن والیاں تے رحم فرما، اور اس عاجزی نو، انکساری نو، محبت تے پیار نو جدی خاطر جگ بنائے گی. اس ویلے دا صدقے جدو آدم نو آکھے حق مہر ادا نہ کریں تے میں ہوا تیرے تے حلال نہیں کرنی، اللہ کی پیش کراں، تیری ذات فرمایا ہوے فرشتے تھلے نہ لکھیا ہے، مولا میں نہیں جاندا، اے وہی ہے جی خاطر میں جان بنایا ہے، تن نبی بنایا، قیامت والے دن تیرا شافی ہوے گا. اللہ میں کی کراں، فرمایا جب تک اس میرے محبوب کے 10 بار درود نہ پڑے گا تیرے تے ہوا حلال نہیں ہوے گی. جس نام نامی تے اس میں گرامی دے وسیلے دے صدقے آدم علیہ السلام کے ہوا حلال کی دیا، اس محمد کریم دی بارگاہ میری غلامی قبول فرما، منظوری فرما، حضوری فرما. آل رسول، اصحاب رسول، اہل بیت اتحاد، پاکاں لوکاں دی درجات دی بلندی تے گناہگاراں دی بخشش واسطے ساڈے محفل چ بیٹھے دوستاں دے ماں باپ، بھائی، رشتہ دار، جو بھی ساڈے تمام پیر و مرشد اور بادشاہ بزرگ دنیا تو چلے گئے، خصوص پھر خصوص بزرگ حیات انہوں کی درجات کی بلندی، اور انہوں کی والدہ اور بھائی صاحب کی والدہ اور دیگر عاشقان صادقان صادقان کی درجات کی بلندی واسطے الہی رحم فرما، کرم کر دے، راضی ہو جا، کرم کی بارش کر دے، دل پاک کر دے، نظر پاک کر دے، ہاتھ کی برکت دے، نبی دا عاشق بنا، حضور دی محبت دے، تیرے نبی دے پیار کی زندگی بیت جاوے. میں رل گیا، میں بھول گیا، میرا رستہ بدل گیا، میں گندگی دی ڈھیر تے کھڑا، میرے اندر نجاست ہے، حسد ہے، بغض ہے، ریاکاری مکاری دی آواز گاواں، میرے نال روڑی چنگی، جیسے روڑی تو ککھ چڑھ کے لوکی روزی کھا لیندے، میں جو بدبخت ہاں لوکاں دے پلیٹ وچ روٹی کھچ کے اپنی اولاد نوں کھوانا، نہ انہاں دا سکا، نہ اپنی اولاد دا سکا، مظلوماں دیاں بددعاواں لینا تے اولاد نو حرام رزق کھوانا، میرے تو بڑا بھی کوئی برا ہے، میرے تو بڑا بھی کوئی بٹکیا تے ٹکیا تے رلیا ہے، اج میری مدد فرما، اج میرے تے رحم کر دے، اج میرے نال راضی ہو جا، اس لمحے اس محفل دے دیوانیاں مستوانیاں دی آرزو پوری کر دے. عاشقاں دے عشق دا واسطے، صابراں دے صبر دا واسطے، حسد دے حسد تو بچا لے، بد بخت دی بد بختی تو بچا لے، بد نظر دی بد نظری تو بچا لے، عاشق دا عشق عطا کر دے، صابر دا صبر عطا کر دے، مسافت دی مسافت والی دعا دے صدقے رحم کر دے، اولاد نے کر دے، نبی دا نوکر بنا دے. مینوں ڈر پیا لگدا ہے میرے آبا دی تحریر نہ پڑی جاوے کدھرے، جدو میرے سارے ادا میرے خلاف ہو جانے نا تے مولا، او میری بڈڑی ماں جڑی میرے آبا دی وجہ تو بدنام ہو جانی ہے، کدھرے میں نے ویکھ کے نہ آکھے دفاع ہو جا، دودھ پلیت کر کے آیا ہے، مینوں اج شرم دے، حیا دے، میں اپنی ماں دی وجہ تو اج توبہ کراں، میری توبہ قبول کر لے، مینوں گناہاں تو بچا لے، میرے عیب نہ ویکھ، میری غلطیاں بخش دے، دس تیرے ابوا چھڈ کے کدھے بوئے تے جاواں، اس گناہگار دی اج فریاد سن لے، آج تو بعد میں نے ایپا تو بچا لے، برائی تو بچا لے، گندگی تو بچا لے، اچھائی، پاکیزگی، حق تے صداقت میری قسمت دے وچ لکھ دے، میں تیرا بن جاواں، مینوں تیرا پیار نصیب ہوے، میں تیری محبت دے گیت گاواں. مالک، حضور دے میلاد وچ بیٹھے ہاں، بیماراں نوں شفا دے، بے اولاداں نوں اولاد دے، بے رشتیاں نوں رشتے دے، بے مالاں نوں مال دے، اولاد دے بخت بلند کر، دیاں نوں نیک کر دے. اس غریب دی دھیے تے ترس کر جدی کلی بھی کوئی نہیں، جلی بھی کوئی نہیں، تے بیٹی نیکے
پر دنیا دار فریجاں تے کاراں مانگ کے رشتہ چھڑ کے ٹر گئے۔ اللہ میرے آ اس نیک تاجا نے تھی دے مقدر کھول دے، غریباں دی غریبی دور کر دے، اس کرائے دار مسکین لو ترس کر اج مولا تیرے نبی دی فریادی امت فریاد کر رہی ہے، غریب تے مجبور امت التجا کر رہی ہے۔ جیڑا بابا پنج دیاں کھا جوان ریڑی لاندا ہے بارش دی وجہ تو مال نہیں وکیا، دو دن بیمار رہا، بچے بھوکے پہ سوندے نے، دی بیمار ہو گئی ہے، روزی واسطے پیسہ کوئی نہیں، دوائی واسطے علاج واسطے ڈاکٹر دوائی نہیں دیندا، پنج طریقے آ کے دروازہ کھڑکا کے مال کے مکان آندا ہے، تے کرایا نہیں تے میرا گھر چھڑ دے، اس ٹوٹے پھوٹے دل والے بابے دی فریاد سن لے، اس غریب تے رحم کر دے جدا تیرے سوا کوئی نہیں۔ دولت مندان تے سکھ دیاں بیڈاں تے نظراں دین والیا، بینکاں دے بھرے رسک نال وسدے بندیاں دے وچھڑ پان نوں رنگ لان والیا، غریباں دے وی رنگ بدل دے، ٹنگ بدل دے، انداز بدل دے، اس غریب بیمار تے ترس کر مولا، جنوں خون دی بوتل وی منگیاں کوئی نہیں دیندا، جدا پتر یتیم دا میں اگلے دن سرگو دے کاراں دے اڈے تے اک بچہ ویکھیا جدی سردیاں دے وچ پیری جتی کوئی نہیں سی، جرسی پارٹی سی، پوچھیا پترا کون ہے تے کیوں راتی 12 بجے دھند وچ پیا کاراں صاف کرنا ہے، تے رو کے آندا ہے میرا باپ فوت ہو گیا ہے، میں کلا پہنا تینا دا پائیاں تے ماں مجبور کیتا ہے، میرے ہتھ وچ شالہ کرم ہوندی، شالہ کسے دا باپ دنیا تو بچپن وچ چھڈ کے نہ ٹر جائے، یتیماں تے رحم کر دے، غریباں تے کرم کر دے، مسکیناں تے ترس کر، نبی دی امت فریاد کر رہی ہے مالک، تینو زہرا دے کربلا دے لٹے بچڑے دا واسطے ہی میرے مولا علی اکبر دی اذان فجر دا صدقے ہی، پروردگار عالم حسین دی 10 محرم دی فجر دی جماعت دا واسطے ہی، عاشقاں دی پیاس والی سجدہ ریزی دا صدقے ہی، اس رکوع تے سجود دا واسطے ہی، 10 محرم دے چڑھدے سورج دا واسطے ہی، اور دی نوکری غلامی دے ہاتھ بن کے حسین دی بارگاہ وچ حاضر ہو کے معافی مانگ کے عرض کرن دا واسطے ہی، حسین نبی دا دوتر ہے، علی دا پتر ہے، زارا دا دودھ پیتے ہی، یا تلوار نال گردن لا دے، یا قرآن دے صدقے معاف کر دے، تین اس حسین دا واسطہ ہے جنہوں نے پانی بند کرنا لے اور نو سینے نال لا چھڑیا ہے، تے جدو اور دا پتر ڈگیا ہے آکھیا بہ جا اور میں تیرا پتر لے کے ہونا، آکھیا جی میں لے ہونا، تے فرمان لگے اولاد والے ہو اور 18 سال دے پتر نو چانا باپ دا کام نہیں، اے وردا پتر تے حسین چکیا میرے مولا، پر جدو انو اکبر چکنا پیا ہے، اکبر چکنا پیا ہے، شالہ کسے دا ایں دا اکبر نہ ٹر جاوے جویں زینب دا اکبر کربلا دی خاک وچ رل گیا، جویں حسین دا رخت جگر کربلا دے وچ لٹیا گیا، قاسم دے سہریاں دیاں ٹٹیاں لڑیاں تے سکینہ دے وچھڑے علی اصغر دا صدقے ہی، حلق چ لگے تیر دیاں نوکاں تے پاک زینب دی لٹی جوڑی دا مولا صدقے ہی، شالہ کربلا علی شام دا صدقے ہی، اسے بھی تیرے نبی دے مخلوق تے امت دے او شام نہ آوے، پشاور دے وچ تے بچے مرے کل کائنات تڑپ اٹھیے، پر انہاں بچیاں نو مویاں نو ماواں سینے نال دلایا میرے مالک، انہاں بچیاں نو پیاریاں نے آ کے ویکھیا ہے، دفن کیتا ہے، ختم آخر ہن بھی مومبتیاں بار رہے، وہ کیسا کربلا سی جتے اصغر دی ماں 6 مہینے دے پتر نو رو نہیں سکی، اس بچھڑے پتر اصغر دی اس رات دا صدقے آج دی رات قبول فرما، شامے غریباں دیاں لٹیاں سیدادیاں تے اس سکینہ دا صدقے جڑی کربلا دیاں ٹبیاں تے اکبر اکبر کرتی رہی، پھوپھی زینب چاچے عباس نو واپس آ جائے میں پانی نہیں پیندی، اس سکینہ دے وچھڑے چاچے دا صدقے ہی، شامے غریباں دا واسطے ہی، ساداتی تابعداری تے پیاس ہری رات دا واسطے ہی، مدینے دا سفر سب نو مبارک فرما، مدینے دی حاضری عطا کر، نبی دے روزے دے در دی حاضری دے دی توفیق دے، رزق نال نہیں تیرے کرم نال التجا اے، رحم کر دے میرے گناہاں دی وجہ تو رکاوٹ نہ بنے، میں کنگال تے رحم کر دے، میں مجبور تے رحم
دے، میں پلید نو پاک کر دے، اس گناہگار دی فریاد سن لے، اس بدبخت نو خوشبخت بڑا دے، اس بے مراد با مراد کر دے، اس بد نصیب دے نصیب کھول دے، اس بھلے نو راضی رج کے تیرے راہ تے ٹرن دا رستہ مل جائے۔ میں لٹیا گیا، مینوں مدینے دی سرزمین دا بار بار دیدار عطا کر، کرم کر۔ بابے جبرائیل ہوئے، میں کنگال ہواں، تجد دا وقت ہوئے، نبی دی سنہری چالی ہوئے، میں سامنے کھلو کے آنکھاں قبلی والے آ غلام دیا سلام قبول فرما۔ اس کنگال نو حاضر ہون دی توفیق دیتی یا نبی پاک دے در دے سب نو حاضر ہون دی توفیق دے، جنت البقیع جائیے، امیر امدا سرکار دے قدم جا کے چنیے، مسجد قبا تے مسجد قبلہ تین سجدہ ریزی نصیب ہوے، ہر کوئی مدینے جاوے، پریج کوئی نہ مدینے جاوے، جنہیں کربلا تو واپس بی بی زینب مدینے آئی سی، نانے دے روزے تے جا کے آکھیا، نانا جی جس حسین نے دی خاطر سجدہ لمبا کرتے سو، او حسین سجدے وچ ہی چلا گیا جے، زین العابدین دی دکھ بری زندگی تے بی بی زینب دے لٹیا پیکیاں دی حویلی دا سج گئی، خالی حویلی دا واسطے اس دی دا سج گئی، جڑی مدینے دیاں گلیاں چاندیے، میرا اکبر ویر نہیں آیا، میرا اکبر ویر نہیں آیا، پھوپی زینب میرا اکبر ویر کتے چھڈ آئیے، اس سیدادی دی پیاس بھوک تے انتظار دا صدقے، جنوں زندگی دے وچ پھر اکبر نہیں ملیا، اودے وچھڑے اکبر دا صدقے، اج دی دعا مستجاب فرما، دعا قبول فرما، سجنا دے پیار سلامت رکھی، حیا دے، شرم دے، غیرت دے، جدے نال تعلق ہوے اودے نال برائی نہ کراں، جدے نال محبت ہوے اودے نال نفرت نہ کراں، جدے نال پیار ہوے اودے نوں ڈاکا نہ ماراں، نظر پاک کر دے، ذہن پاک کر دے، رزق پاک کر دے، سچ ادا کر دے، اس محفل قبول کرنے والے رنگ لا دے، رنگ بدل دے، ڈھنگ بدل دے، انداز بدل دے، گفتار بدل دے، کردار بدل دے، اعمال بدل دے، مولا راضی ہو جا، اللہ کرم کر دے، پیار محبت سلامت رکھی، رشتے قائم رکھی، بیٹی دی عزت محفوظ کری، جس گھر آنا جانا ہوے اتھے نظر پلیت نہ کراں، جس گھر آنا جانا ہوئے اتھے دگا نہ کرا، جس گھر آنا جانا ہوئے اتھے دھوکھا تے فراڈ عیاری مکاری نہ وکھاواں، اس گھر نو اپنا گھر سمجھا، اس گھر نو اپنی عزت سمجھا، اس گھر نو اپنا مال سمجھا، بے درے کسے نو لٹا نہ، کسے دا حق نہ کھاواں، کسے دا مال ہڑپ نہ کراں، یتیم غریب دا مال ہڑپ نہ کراں، تے توحید میرے رزق دی غریب دا حصہ لکھیا جائے، میں یتیم دی خدمت کراں، میں مسکین اگے لٹیا جاواں، میں نو دے توفیق اتنا رزق دے، میں چوری کسے یتیم دے بچے نو پڑھاواں، کسے لٹی دیج دا باپ تے ماں کوئی نہ ہوئے، میرے رزق وچ شامل کر، میں اودی شادی کر چھڑا، کسے بے گھر نو میں نو دے رزق، میں کسے بے گھر نو چھاں بنا کے دیواں، تیرے خزانے چ کمی نہیں، میں نو اپنی بارگاہ قبول فرما، میں نو منظور فرما، مرشد دے در دا نوکر بنا دے، حضور دا عاشق بنا دے، میرا پیار توڑ چاڑی، میری محبت نو معراج دے وی، تے میری زندگی نو رنگ لا دے، میرے حال تے رحم کر دے، میرے نال راضی ہو جا، مینوں معاف کر دے، میرے عیباں تے پردہ پائی رکھی، قیامت والے دن نبی دا نوکر سمجھ کے معافی دئی، جدو میری موت آوے، میرے اعمال کا بھلا کری، موت دے لمحے مینوں معاف کر دئی، میں دنیا تو جرمی بن کے نہ مراں، زانیاں تے شرابیاں حرامیاں تے گندیاں والی میری موت نہ آوے، میری موت دا ویلا آوے، میں تیرے مصطفیٰ دا نوکر ہواں، حضور دا خادم ہواں، ولیاں دے در دا غلام ہواں، جدو میری موت آوے میرے تے پلا کری، میری جان جسم جو جان آلی ہوئے، اکھ بند ہوئے، نظر بند ہوئے، ذہن مک نہ رہوے، اس ویلے پلا کری، میں تیرے نبی تے درود پڑھا، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ ہی زینت فرش سیدنا حبیبنا محمد و علی آلہ و اصحاب آل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔